اللہ نے ایک ابتلا و آزمائش رکھی ہے. ہاں اللہ نے اس انسان واسطے ایک شخص ہے ساری زندگی دکھی کدا نہیں آیا. ایک بندہ بڑا متقی اور پرہیزگار ہے اور دکھی بڑے. اس واسطے بھی معصوم نے فرمایا کدی کدی اللہ دکھ دے کے گناہ معاف کر دے. مولا صاحب بڑے بڑے بندے ڈٹھے بیمار بڑے ہوندے دکھی بڑے ہوندے حالانکہ بڑے نیک تے متقی ہوندے. واجب کیا ہونا مستحبی کدی نہیں چھوڑیا, حرام کیا ہونا مکروہی کدی نہیں کیتا تے دکھ ہی کدی نہیں مکے. ایدی کیا وجہ ہے؟ معصوم نے فرمایا کدی دکھ دیندے گناہ معاف کرن واسطے, کدی کدی بندے دے گناہ نہیں ہوندے مگر جنت کوئی بلند ترین مقام عطا کرنا چاہندے. عملہ نال تو بندہ لے نہیں سکدا, اس واسطے خالق اس کو تکلیف تے دکھ دیندے تاکہ انہوں جنت و مقام عطا کرے جڑا عطا کرنا چاہندے. اس واسطے یہ نہیں جو ہن سڑدا پے تے چڑدا پے تے عذاب پہ لیندے تے گناہ پک گئے. نہیں ہو سکدے وہ محبوب خدا ہوئے, ہو سکدے وہ بیماریاں تے دکھ وہ دی آخرت دی کامیابی دا ذریعہ بنے.